صدر بتخلیق الآیات والصلاة والسلام على من بدأ بالتبلیغ بالقرآن شہادت اللہ الہ الا اللہ وحدہ لا شریک لہ لہ الحمد علیہ التکلان ونشهد أن من هو سيد الورى أجمع محمود المقام عند الله أحمد البيان بالبرهان أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا ليت قومي يعلمون بما غفر لي ربي وجعلني من المكرمين سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله أولا وآخرا والحمد لله رب العالمين حاضرین محفل معزز مکرم بزرگوں بھائیوں عزیزوں اور ساتھیوں، اللہ رب العزت دے پاک اور سچے رسول جس وقت بھی تشریف لے آتے کوئی ایسا مسئلہ قوم کے سامنے پیش نہیں فرماندے جس مسئلے دا تعلق انسان دی انسانیت نال نہ ہوئے، ہر پیغمبر او مسئلہ آ کے بیان کردا ہے، چھیڑدا ہے، قوم دے سامنے پیش فرماندا ہے، جس مسئلے دی بنیاد
ہر انسان دی فطرت اور خمیر دے اندر موجود ہوندی ہے. چونکہ جہالت، ضلالت، غوایت، غفلت دے پردے اس فطرت والے خمیر والے مسئلے تے چھا جاندے ہیں. اس واسطے انہاں پردیاں نو ہٹاون واسطے اللہ دے پاک پیغمبر تشریف لائے آئے. ورنہ چاہے کوئی یہودی ہوئے، عیسائی ہوئے، کسی بد مذہب نال تعلق رکھنے والا ہوئے، ہر چھوٹے بڑے انسان دے خمیر، طبیعت، جبلت، ماہیت، حقیقت، ہویت اور اس دی فطرت دے اندر او مسئلہ پہلے موجود ہوندا ہے، اس دی بنیاد موجود ہوندی ہے، اس دا خمیر موجود ہوندا ہے، اس دی تینت موجود ہوندی ہے، اس مسئلے دا آئرہ موجود ہوندا ہے جس دے اتے بنیاداں تے دیواراں اٹھاون واسطے اللہ دا پاک پیغمبر آندا ہے. قوم اگر پیغمبر نال لڑتی ہے تو صرف اپنی اس عمایت اور ضلالت تے گمراہی دی وجہ کو لوگ، ورنہ اللہ دا کوئی بھی پیغمبر یا رسول کوئی فطرت دے خلاف مسئلہ دسن واسطے قوم دے سامنے نہیں آتا. ہر چھوٹے بڑے انسان دے پیدا کرن ویلے جڑا خمیر تے جڑا خاکہ تے جو مٹی اللہ پاک نے تیار کیتی ہے، کل مولود یولد علی فطرت الاسلام کما کان خیر الانام علیہ الصلاۃ والسلام. کوئی پیدا ہون والا بچہ انسان ہون دی حیثیت نال کوئی بھی کسے گھر کسے مذہب دے نال تعلق رکھن والے لوگاں دے گھر وچ پیدا ہوندا ہے، اس دی فطرت تے خمیر دے اندر او گٹھلی تے اس دا مغز موجود ہوندا ہے جس مغز دا نام اسلام. چنانچہ اگر او دبیز پردے انہی طرح رہ گئے تو او انسان اپنی انسانیت کو محروم ہو گیا. اگر اس نے پردے ہٹ گئے، اس ضلالت اور اندھیرے دے قائم مقام روشنی آ گئی، ضیاء آ گیا، نور آ گیا، جلا آ گیا، تو او انسان اپنی انسانیت دے دائرے دے اندر محفوظ ہو گیا. جب تک وہ پردے ہٹ نہ جان جہالت دے، ضد دے، ضلالت دے، گمراہی دے، غوایت دے، اس وقت تک وہ انسان نہیں لکھیا جاندہ. صورت تے شکل دے لحاظ نال انساناں دی لسٹ چ ہوندا ہے، مگر سیرت تے عمل تے کردار دے لحاظ نال اللہ دے دربار دے اندر وہ انسان نہیں لکھیا جاندہ جب تک کہ پیغمبر کریم دی تعلیم دے مطابق وہ پردے تے جہالتاں تے وہ غفلتاں تے ضلالتاں اس دیاں دور نہ ہو جان. جدو دور ہو جاویں پھر صحیح معنی دے اندر کامل، اکمل اور مکمل انسان اللہ دے دربار جو لکھیا جائے. چنانچہ دنیا دے آخری دور دے اندر سب تو آخر وچ
اللہ رب العزت نے ایک رسول محترم چنیا، گل گلشن لا فتح، بدر برج حل عطا، گوہر جوہر انما، مسرور بالضیاء، مرسل بالندا، معجون بالادا، احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وسلم وہ تشریف لے آئے۔ اس وقت سب تو پہلا کم جڑا اللہ دے پاک پیغمبر نے اس انسان دی انسانیت نو روشن کرن واسطے، جلا دین واسطے، ضیاء بخشن واسطے، نور تے چمکار دین واسطے سب تو پہلا جڑا مسئلہ اٹھایا وہ مسئلہ اے ہا جس دی نظیر اور مثال پہلے انبیاء علیہ السلام دے اندر نہیں ملتی۔ اپنے لوازمات نال، اپنے مناسبات نال، اپنے اثرات نال، اپنے نتائج نال، اپنے نتاج نال، اپنے انتاج نال، اپنے تقدس دے لحاظ نال، اپنیاں پوریاں اہمیتاں اور شاناں اور تمام شؤون دے لحاظ نال جنہیں خود محمد الرسول اللہ دا وجود بے نظیر ہا، انہیں تعلیم محمد دا تقدس بے نظیر ثابت ہویا۔ یہ وجہ ہے کہ جو جماعت محمد الرسول اللہ دی تعلیم نال پیدا ہوئی وہ جماعت بھی بے مثال تے بے نظیر جماعت پیدا ہوئی۔ اثرات یہ پیدا ہوئے کہ اللہ دے پاک پیغمبر نے ایسے گرس سے ایسے قانون سمجھائے کہ نہایت تھوڑی عمر دے اندر تھوڑا وقت خرچ ہوئے، تھوڑا زمانہ لگے، وقت مختصر، مدت مختصر، علم مختصر، نیکیاں مختصر، عمل مختصر، اچھائی مختصر، مگر نتائج اللہ دے دربار وچ میری امت نو بہت ساریاں امتاں تو زیادہ اور اعلیٰ ملے۔ اس لحاظ نال بے نظیر تے بے مثال صحبت تے تربیت بنی محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم دی کہ وقت بھی ملیا آپ نو سب تو تھوڑا، تعلیم بھی پہلے انبیاء 1,24,000 پیغمبر دی نسبت سب تو تھوڑی، مدت بھی سب تو کم، اس دے باوجود سب کچھ تھوڑے ہون دے باوجود جیڑی جماعت محمد الرسول اللہ دی تعلیم نال ظاہر ہوئی انہاں واسطے سپیشل خطاب اللہ پاک نے فرمایا کنتم خیر امت اخرجت للناس، جتنے لوگ پہلے گزر چکے یا اگا قیامت توڑی آوڑن میرے پیغمبر دی جماعت تواڈے جیا اور تواڈے برابر تے تواڈے مقابلے دا کوئی انسان بھی نہیں آیا۔ انسان اس واسطے نہیں کہ تواڈی انسانیت وچ روشنی بے نظیر آئی ہے، اور انسان دی انسانیت وچ روشنی بے نظیر تد آندی ہے کہ تعلیم بے نظیر ہوئے۔ تعلیم بے نظیر تا ہوندی ہے کہ محنت پیغمبر دی بے نظیر ہوئے۔ گویا کہ محمد الرسول اللہ دی تعلیم تے تربیت اتنی بے مثال پیدا ہوئی ہے کہ جو جماعت محمد کریم دی صحبت وچوں ثابت ہوئی ہے، چاہے اس جماعت دے لیڈر دا نام ابو بکر صدیق ہے یا اس دا ادنا فرد بلال ہے یا صہیب ہے یا سہیل ہے، ابو ذر ہے یا خبیب ہے، پیرو ننگا ہے، گورا ہے یا کالا ہے، اس وچ کوئی تقسیم نہیں، کوئی رو رعایت نہیں، دیکھنا تعلیم محمد دے اثر
پیغمبر دے اتے ہے، محمد کریم دی صحبت، محمد کریم دی تربیت، محمد کریم دا تنقیہ، محمد کریم دا تزکیہ، محمد کریم دا تصفیہ، محمد کریم دا تجلیہ، محمد کریم دا تحلیہ، محمد کریم دا تحلیہ، محمد کریم دا تکرمہ، محمد کریم دا تحمدہ، محمد کریم دا تجملہ، محمد کریم دا مقام، محمد کریم دی صحبت، محمد کریم دی حجت، محمد کریم دی معونت، محمد کریم دی محنت نے اور رنگ لایا ہے۔ 1,24,000 پیغمبر دی محنت ایک مقام تے اکٹھی کر دیتی جائے، محمد کریم دے ایک دن دی تعلیم دا مقابلہ بھی کوئی نہیں کر سکتا۔ زندہ باد، زندہ ہوئے انشاءاللہ، میں زندہ جے تھوڑی مردیاں دے سنن دے قائل موجود ہیں، میں جینا ذہن چ کٹ چڑے انہاں دیاں ہڈیاں ساڑ کے مرنا ہے انشاءاللہ، انجے نہیں ران دے۔ توجہ ہے؟ بے نظیر بے مثال جماعت پیدا ہوئی، صرف اس بنا پہ کہ اللہ دے پاک اور سچے رسول، نبی محترم، رسول معظم، شرف مجسم، حسن منظم، عدل مفخم محمد صلی اللہ تعالی علیہ وسلم دی تربیت اور تزکیہ، صحبت اور محنت، معونت اور جمال، صورت اور سیرت دا تقدس اتنا بے نظیر ثابت ہویا، رنگ دا کالا ہے تو بھی بے نظیر بنیا، پیرو ننگا ہے تو بھی بے نظیر بنیا، مقام دا خالی ہے تو بھی بے نظیر بنیا۔ کنتم خیر امت اخرجت للناس، اللہ پاک فرماندا ہے جویں میرا بیت اللہ للناس ہے، قرآن للناس ہے، محمد للناس ہے، محمد دی جماعت بھی للناس ہے، کائنات دا ایک ایک فرد ٹل لگائے جویں بیت اللہ دی مثال کوئی نہیں، محمد دی مثال کوئی نہیں، قرآن دی مثال کوئی نہیں، انہیں محمد دی جماعت دی مثال نہیں۔ نعرہ تکبیر، حضرت مولانا علامہ سعید خان، جیوے جیوے۔ بس کر اللہ اللہ گل سمجھ لو تو پھر نعرے مارے رکھے۔ اصل میں بھی بتا تھکا ٹوٹا، میں بھی نعرے سے کچھ وقت لگا اللہ اللہ۔ عجیب نکتہ بیان فرمایا اللہ دے سچے رسول نے، بہترین گر دسیا جس دی وجہ تو بے نظیر تے بے مثال جماعت بنی۔ عام طور تے انسان برباد ہوتا ہے گناہ دی وجہ تو، خاص طور تے بھی تے عام طور تے بھی انسان دی بربادی دا، امت دے زیادہ، امت دی تباہی دا سبب ہوتا ہے برے کرتوت، برے اعمال، گندے افعال، بدماشیاں، قسموں قسم دیاں ضلالتاں، قسموں قسم دے گوناگون رنگ برنگے ناحق خون۔ امت جدو بھی امت یا امت دا کوئی فرد جدو ہی تباہ تے برباد ہوتا ہے، اس دی وجہ صرف ظہر الفساد فی البر والبحر بما کسبت ایدی الناس، ما اصابکم من مصیبت فمن عند انفسکم۔ جدہ بھی کوئی قوم، کوئی جماعت، جماعت دا کوئی فرد تباہ تے برباد ہویا ہے، نحوست دا شکار ہویا ہے، صرف اس دے ذمے یہ کم لگتا ہے کہ اس نے اللہ دیاں نعمتاں دی بے قدری کیتی، بدکار بنیا، بے عمل بد عمل بنیا، بے نشان بد نشان بنیا، بے عمل بدکار بنیا۔ اگر گناہ دا اثر انسان دے وجود وچ ختم ہو جائے تو کوئی قوم اور کوئی جماعت تباہ تے برباد نہیں ہو سکتی۔
اللہ دے سچے رسول نے آ کے سب تو پہلے جڑا گر تے قانون دسیا سب تو زیادہ اچا مقام تے مرتبت اس قانون دی اس بنا تے ہوئی ہے کہ اللہ دے رسول کریم نے فرمایا لوگو کوئی چھوٹا یا بڑا انسان غلطیاں تے گناہ کو خالی نہیں، مگر اس کے باوجود اگر کوئی چاہتا ہے کہ گناہ تے غلطیاں میرے کو ہوون مگر انہاں گناہ تے غلطیاں دی پھیٹ میرے وجود تے نہ لگے، اثر میرے وجود تے گناہ دا پیدا نہ ہوئے، تاکہ میرے اتے نحوست بھی نہ آئے، بے برکتی بھی نہ آئے، تے آؤ اس دا علاج میں محمد الرسول اللہ دسنا کہ غلطیاں ہو بھی جاویں تے انسان دے نامہ اعمال دے اندر لکھیاں نہ جاویں، غلطیاں ہو بھی جاویں او دے جان تے مال تے اس دا اثر پیدا نہ ہوئے، غلطیاں ہو بھی جاویں اللہ دے دربار اندر مردود نہ بنے، ایسا گر بے مثال دسیا اللہ دے پیغمبر نے تاکہ ایک قانون تے گر نو استعمال کرن نال ہزار سالاں دے گناہ بھی اللہ پاک معاف کر کے رکھے۔ میرا خیال ہے اج تانوں سانوں بھی ضرورت اسی چیز دی زیادہ ہے بے کوئی ہو جہا مسئلہ ہوئے جس نال گناہ دا اثر سارے وجود وچ نہ رہے، یہ مطلب یہ بھی نہ سمجھ لے آیا بھائی گناہ جلے مک جاون تے آپ پکی پکائی روٹی تو ٹھاسی پئی نہیں، جدو انسان دے وجود وچ گناہگاری تے بدکاری دے اثر پیدا ہو جان او دے مال وچ نحوست، او دی جان وچ نحوست، او دے معاشرے تے نحوست، او دے گھر وچ نحوست، بے برکتی نچدی ہے، عیاشی تے بدماشی اس دا معاشرہ تے وتیرا بن جاندا ہے، بے حیائی تے بے وفائی اس دی طبیعت ثانیہ بن جاندی ہے۔ اللہ پاک دے پیغمبر نے ایسا گر دسیا ہے کہ تواڈے گناہ سارے برباد ہو جان تے ثواب لازم ہو جائے، تے اللہ دے پاک پیغمبر نے اپنی صحبت نال اپنے کردار نال سب تو آسان نسخہ جڑا امت نو دسیا ہے او ایسا مسئلہ ہے جس دے منن دے نال جس دے اتے عمل کرنے دے نال گناہ تے آدمی کرتا رہ جاندا ہے مگر گناہ دی پھیٹ اس دے وجود تے نہیں لگتی۔ کوئی گر جس دے نال بندے دے مرتبے ہی بلند ہوتے تے گناہ بھی ختم ہو جاتے۔ ایک گناہ ایسا ہے جدے نال نیکیاں برباد تے گناہ لازم، ایک قانون نیکی دا ایسا ہے کہ گناہ برباد تے ثواب لازم۔ آنکھو دو دل مقابل چلائے، ایک گناہ ایسا ہے ایک کم ایسا ہے جدے کرن نال نیکیاں سب برباد تے گناہ لازم ہے، تے ایک کم ایسا ہے جدے کرن نال گناہ سارے برباد تے ثواب مفت لازم۔ اور مستقل طور سے بیان کیتا ہے اللہ پاک نے قرآن مقدس میں، وجہ یہ ہے زیادہ تر کامیاب ہونے دی محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم او کم جدے نال نیکی سب دی سب برباد تے گناہ کھرے دا کھرا سر دے، وہ ہے شرک۔ کی ہے؟ بولو شیروں کو شرک کی ہے؟ شرک دا معنی جان دے ہو؟ ہاں شرک دا معنی جھرک، اور جھرک جان دے ہو ہے اپنی بندے دی جو روٹی پکی پئی ہو رہے دوے دی ویکھے تے آکھیا یہ ہوتا ہی نہیں شرک۔ اللہ پاک نال وعدہ کیتا کہ بھائی تو میرا کافی ہے مشکل کشا ہے، رتی جھنڈی ڈٹھی تے کہ بعد بندے نو جھرکن دی عادت ہوندی ہے نا، بھائی شرک تے جھرک دا ہکو وزن ہی نہیں تے ماننا ہی ہکو ہی۔ شرک شین جتنا بھی آ گیا ہے، ہزار سال دیا نیکیاں، مکھی دی ایک اکھ جنہ بھی شرک آ گیا ہے، نیکیاں سب برباد تے گناہ لازم۔
70 سال دا عابد تے زاہد ایک مکھی دیندا ہے تے کہندا ہے لایو پیرا تیرے نال. اللہ دے پاک پیغمبر فرماندے ہیں امر رجل الذی قرب ذبابا، او بندہ جس نے غیر اللہ دے نام تے، نبیاں دے نام تے، ولیاں دے نام تے، غوثاں کتباں ابدالاں دے نام تے، جنہ ایک ایو قرب ذبابا، قربا یا گندی جئی مکھی دتی، مکھی والی مکھی بھی نہیں، شہد والی مکھی بھی نہیں، یا مکھی زباب جنوں زباب کہندے، کہ کہندے زباب. انہاں چ کئی شریف مکھی ہوندی ہے نہیں چاہیے ہے زب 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 اے زب زب کلو ہے بندہ آخی رکھے نا ہٹ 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 بد چوکے ہٹ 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 آسا اس نو زباب آکھے ہی تائیں بھائی جتنا اس نو ہٹکو پھر پرتے کے اتھائی آنے زبابا یا تکی ہوئی یا گندی تے حقیر جہی مکھی اس دے بھی اس واسطے چھڈی تاکہ میری جان چھڈ دینے مشرک. چلو مکھی وچ تے پیسہ ہی کوئی نہیں بھرنا پیندا، مکھی تے زور بھی نہیں لانا پیندا، مکھی نو کدوں مول بھی نہیں خرید کرنا پیندا. امر رجل الذی قرب ذبابا، جڑے بندے نے ایک مکھی دتی ہے غیر اللہ دے نام تے، بھاویں نبی دے نام تے، بھاویں ولی دے نام تے، اماماں دے نام تے، صالحین دے نام تے، بھاویں اللہ دیاں رنگیاں ہویاں دے نام تے، اللہ دے رتیاں ہویاں دے نام تے، اللہ دے مقرب دوستاں دے نام تے، اللہ دے لیکھا چ میک ٹھوکن والیاں دے نام تے، چھت پاڑ کے دین والیاں دے نام تے، بابے کرملی دے نام تے، بابے مستلی دے نام تے، بابے متلی دے نام تے، باویں جیندے نام تے بھی دتی ہے چا. اللہ دے رسول نے فیصلہ کر چھوڑیا ہے قرب ذبابا، ایک مکھی جے کر دتی ہے. اللہ دے پاک پیغمبر فرماندے 70 سال دا عابد زائد داخل النار، 70 سال دیا عبادتاں برباد تے جہنم دا حاویہ طبقہ او دے نال آباد. نیکیاں ساریاں اللہ اللہ. شرک ہو جائی گندی بلا ہے، 1000 سال دیا نیکیاں تے عبادتاں انہیں چٹکی دے اندر گناہ ہوندے، جنہاں گناہاں نال ایمان سک جاندا ہے، بعضے گناہاں نال ایمان اجڑ جاندا ہے، بعضے گناہاں نال ایمان جڑا سمیت سڑ جاندا ہے. شرک ہو جائی گندی بلا ہے جدے کرن دے نال ایمان دا بوٹا جڑا سمیت مڈو توڑی سڑ جاندا ہے، نام و نشان بھی نہیں رہندا. اس واسطے اللہ دے پاک پیغمبر نے آ کے فطرت دے اتے پردے زلالتاں دے پئے ہوئے، شرک تے بدعت تے کفر تے گمراہی دے پردے پئے ہوئے. فقرہ پڑھی جاگتے بیٹھے ہو تو شک نہیں مینو اسٹارٹ نہیں ہو جڑے بڈھڑے بڈھڑے پیپے میرے سامنے بہنتے ہو نا تو بڑا خراب کر دے اللہ کا. میں اللہ دی قسم کرتے آخ رہا میں نیند واسطے سیکھتا ہوں. طبیعت نہ ہی کرتی بھائی میں گل کرا مولوی صاحب تو مینو خطرہ سے بھی کتنے ڈڈے نال شروع ہی نہ ہو جاؤں. تسی توجہ کرو جال چند منٹ تے لا لئیے نا، چلو مڈ تے بن لئیے. اللہ بابا دیکھے اور سمے
کنجے اٹھاسنا لا کے بیٹھا ہے کھمبے نال تے اس وقت سو جانا ہے غیر اللہ دے سہارے تے رہن والے انہی کدے توڑ نہیں تکے تے یہ کرن تے بنا توجہ کرواؤ بھائی ہزاراں سال دیاں نیکیاں عبادتاں تہجداں لطافتاں قربانیاں نیکیاں دیاں جولانیاں عبادت وچ مستانیاں سارے دے سارے جتنے لکھے تے کھاتے تیرے آئین یہ شرک ہو گیا ایک مکھی جتنا اللہ پاک دے پیغمبر فرمایا ہے حبطت اعمالہم فلا نقیم لہم یوم القیامت وزنا فلا نقیم لہم یوم القیامت وزنا ایک مچھر دے پر جتنا بھی تیری 1000 سالہ نیکیاں دا میرے دربار چ کوئی نہیں ہونا بھاویں حاجی ہے بھاویں قاضی ہے بھاویں نمازی ہے بھاویں عالم ہے بھاویں پیر ہے بھاویں مرشد ہے بھاویں مخدوم ہے بھاویں ڈوم ہے بھاویں مولا بھاویں دولا الگ سی تیرے سر تے پولا جے کر تو انج کر کے چلیا ایک رکھتی جنہ بھی شرک تیریاں عبادتاں کیتیاں ہویاں چچا گیا تلو زمین تے عبادتاں کردا جائے گا عرش برین تو لعنتاں کھاندا جائے گا لا نقیم لہم یوم القیامت وزنا مینوں اللہ پاک ہون دی قسم قیامت والے دن تیرا مچھر دے پر جنہ بھی وزن تیریاں نیکیاں دا نہیں کرنا بڑے بڑے حاجی بیچارے منہ پٹے کھلے ہو سے بڑے بڑے علامے تے مفتی تے سید تے مخدوم تے مولے منہ پھاڑ پھاڑ کے جہنم میں اتا ویکسن بہشتے برین دے بالا خانے اتو جاتی پا کے پہ بیٹھے ہو سے جنہ دے نصیب ہو رہی جڑے شرک دی سٹ تو بچ گئے جبھا انہاں دیاں نکلیاں ہویاں زباناں جہنم دیاں موریاں تے آیاں پیاں اللہ قرآن پاک وچ نقشہ چھکے اللہ معاف کر اللہ پاک فرماندے جلے ذروہ کمال تو بہشت دیا بالا خانیاں تو کنجریاں تو جاتی پا کے بہشتی دیکھن گے دیکھیے اج ملک صاحب اتھے نہیں آئے مولوی جی اتھے نہیں آئے صوفی جی اتھے نہیں آئے پیر جی اتھے نہیں آئے اگے تو نہ ٹھیکہ چکیا ہویا ہوندا سی او مریدا 11ویں تو چا کر انگل پھد کے تیری بہشت چ میں نال لے جاواں گا اتھے تے انج کہندا ہوندا سی جویں بہشت وچ علاقہ دی امی جان دا بنیا ہویا ہوے اج نظر کوئی نہیں آیا بہشتاں وچ آؤ یارو جاتی مار کے بالا خانیاں تو دیکھیے او کتھے چلیا گیا جڑے جھانک کے ویکھسن جاتی مار کے جہنم دیاں موریاں جھکیاں ہونیاں اجے توڑی جہنم دی بھٹھی نو لمبن دا حکم بھی نہیں ملیا ہونا اس واسطے جدو جھانک جھانک کے دیکھسن اگوں سوراخاں دے سامنے آئے ہوئے چیخ چہوڑا مچیا ہویا انہاں نو ویکھسن ویکھ کے آکھسن او لوگو سالککم فی سقر تہاڈیاں تے امیداں ہی کوئی نان کے تانوں جہنم دے اندر چکر مارنے پون اج کیڑی شے سالکا کون دھک کے لائے آیا ہے تانوں جہنم وچ کون ریل کے لائے آیا ہے کس نے تن چھڑیا ہے تانوں جہنم دی بھٹی دے اندر ما سالککم او مولوی جی او پیر جی او مخدوم جی او مولا جی او وزیر جی او صدر جی او گورنر جی او فلانا جی او ڈاکٹر جی تے فلانی ٹر جی دسو تے صحیح کیوں پیو ایتھے ار جی کی وجہ جے پیو سر جی ما سالککم فی
سقر دسو کیڑا گناہ تواڈے کول ہو گیا تسی تے امت دے بخشاون دے ٹھیکیدار دنیا دے پیر و مرشد دنیا دے وڈے معلم تے مفتی ساری کائنات دے سب کچھ بنولے بنے ہوئے اج تواڈے نال کی بن گیا صوفی جی کے بن گیا اگو اکثر ہسو نہیں رو شالا وہ جرم متھے لگ نہ جاوے کسی او اکثر جناب دس دے پیا تانوں کیڑے جرم دے پاداش وچ سایا پر ایک درخواست ہے ساڈی درخواست جان دے درخواست نے وج کے دے درخواست درخواست ہے ساڈی افیضو علینا من الماء او مما رزقکم اللہ افیضو علینا حال ہوئے ہے تے تو قوم دا کٹانا وہ مسلی تے ہوئے وہ موچی پولی تے ہوئے وہ کسائی دھکان تے ہوئے تے وہ غریب پر ایک قسمت دے دھکن اولڑے پھر سانو پائے گئے اساں توانو تے آتے رہے ہیں مگر اساں آپ عمل نہیں کیتا اور نام منو اللہ دا افیضو علینا من الماء ساڈے دل نو اگ لگی ہوئی ہے دل ساڈے تے بھامبڑ پھڑکیا ہویا ہے مہربانی کرو علینا من الماء اچے کھلیو تساں پانی پلٹو ساڈے اتے الماء بہشت دے پانی وچوں ہور نہیں تے اپنے منہ والے پانی وچوں ایو تھوک وی جے کر سٹ دیو اسی منہ پٹ کے کتے آر کھلیاں جیڑا ذرہ پانی دا ساڈے منہ وچ آ گیا سانو اج یقین ہو گیا ہے کہ بہشتی دے منہ دا پانی جے کر ساڈے اندر آ گیا تے دل اگ دے جلسات کولوں بچ جائے گا او مما رزقکم اللہ یا جڑیاں ناشپاتیاں کھاندے کھلیو انار کھاندے پیو انگور کھاندے پیو سنگترے کھاندے پیو رمان کھا رہے ہو کیلے کھا رہے ہو انہاں دا ایک چھلکا بھی جے کر تسی سٹ دیو بیستے برین وچوں اللہ دی قسم ہے تہاڈے مالک دی ساڈا دل کولے ہو گیا جلا دتا اگ نے سڑ سڑ کے کولے ہو گیا اللہ پاک والوں حکم آئے گا او تانبے دیاں دیگا پگھلاؤ اتے گندک دیاں چٹکیاں دیو پیالے بھرو تانبے دے انہاں دیاں واچھاں وچ جمہور چا پاؤ تے کے کرو اتو پیپ تے خون بروڑی تے کینسر تے پھوڑے پھنسیاں دیاں پیپاں تے خون انہاں دے اتو چٹکیاں دیو اتے جا کے انہاں نو کیوڑا بنا کے دیو تے گگا انہاں دیاں وچ پلٹو جباں انہاں دیاں چھک کے باہر انہاں وچ سلاخاں مارو تے بن کے رسیاں تے جکڑ کے جگیراں دے اندر مارو انہاں نو جہنم دے اندر تے پلاؤ انہاں نو پیپ تے خون تے اتو آکھو زک کی آکھو زک او چکھو بے ایمانا لذتہ نال درباراں دے ٹکر کھان والیا اے وی چکھ تے لذت لائے لذتہ نال غیرہ دیاں نیازہ پکان والیا او لذتہ نال سکے ٹکر لنگرہ دے کھان والیا لذتہ نال غیرہ دیاں کرائیاں پھین والیا کنڈے تے رجبیاں تے یاریاں تے باریاں چھوٹیاں وڈیاں کرن والیا ہن زک چکھ تے صحیح پتہ لگے تیرے جے مہمانہ کتیاں دی کیویں خدمت کریں دی یہ نہ سمجھو بھائی اتھے یہ چٹے پگر بن کے بیٹھے رہ سائے جے شرک لگ گیا متھے اتھے پھر ابراہیم علیہ السلام آکھنا اللہ آج تے مینوں ذلیل نہ کر لا تخزلنی اے میرا پیو آیا آکھنا سامنے تے مینوں کہندا ہے میں من گیا تو سچا تے میں کوڑا
ابراہیم پر پھر بھی میں تیرا باپ ہوں، تو مینوں باپ سمجھ کے اج سفارش کر بالکل منیا کہ میں شرک کردا رہا، اج پتہ چلیا ہے کہ تو سچا تے میں بولو میں جھوٹا، پر ایک دہاڑے تے آخر سلاں موقع میں سٹ ہی چھوڑیا ہے، اے مہربانی یہی سفارش کر، اللہ دے پاک پیغمبر دی سامنے درخواست دے رہا ہے۔ حضرت ابراہیم بھی آخر باپ ہے، درد آئے گا دل میں تے کہے اٹھن گے اللہم لا تخذلنی، اے میرا اللہ مینوں اج پچی تے شرمسار نہ کر، لوگ دیکھ کے کہن گے ایڈا وڈا گھاٹا خلیل اللہ دا تے اکو باپ بھی او دا جہنم وچ گھسیٹیا تے لے جایا جا رہا ہے، مہربانی کر میرے اللہ اج مینوں ندامت کولوں بچا۔ اللہ پاک والو حکم آئے گا پچھا ویکھ، بہشت دے دروازے کھلے ہوئے ہونے، حضرت ابراہیم مرصع تے مرجع قسم دیاں موتیاں تے لال تے جواہرات دے جڑوں والیاں کوٹھیاں در نگاہ کرے سی، تھوڑی دیر دے بعد اللہ فرمائی سی ہن پھر انہی طرح دیکھ جڑے پاسے اگے دیکھ رہا ہوں، ویکھ سی تا کول باپ کوئی نہیں، منت کرن والا کوئی نہیں، ایک وجو ہے، او وجو حضرت ابراہیم دے پیراں تے زبان نال چٹ رہا ہے، اے میرا اللہ فین ابھی میرا باپ کوئی نہیں، اللہ پاک فرمان گے باپ تے تیرا کوئی نہیں رہا، اے بنا چھوڑیا ہے، کیشا بنا چھوڑیا ہے وجو، وجو دا کم ہوندا ہے مردے پٹیاں، قبرہ پوجن دی عادت ہے نا، اللہ اسے جنس دا حیوان ہے، یہ جڑے بڑے بڑے راٹھ ہیں نا قبراں دے ٹھیکیدار، انہاں بڑھنا تو وجو ہی ہے۔ اے میرا پاک پیغمبر شرک کرن والا بندہ وجو دی شکل تے بنا سکنا، مگر او دے حق وچ سفارشاں نال جل کے بہشت دی ہوا دے قابل بھی نہیں ہو سکتا۔ ایک رتی دے برابر شرک آ گیا، سارے عمل، ساریاں عبادتاں، ساریاں اطاعتاں، ساریاں محنتاں، سارے بخت اقبال سارے تے سارے برباد ہو گئے تے گناہ لازم ہو گیا، مگر اللہ پاک دے پیغمبر محمد رسول اللہ نے قانون دسیا ہے، ایک کم ایسا ہے لوگو جے دے کرن نال جس دے سارے دی ساریاں جتنیاں برائیاں بندے کو ہو جان وہ ساریاں معاف ہیں، اللہ پاک معاف کر دیندا ہے تے جتنیاں نیکیاں ساریاں دا ثواب کھڑا کر دیندا ہے۔ درجات نو بلند کرنا ہوے، جے اچھائیاں تے برائیاں وچ فرق کرنا ہوے، درجے بلند ہوندے تے اس مسئلے دے نال تے جے برائیاں ختم ہوندیاں تے اس مسئلے دے نال۔ او مسئلہ کیڑا ہے؟ اللہ دے پاک پیغمبر محمد رسول اللہ نے آ کے دسیا ہے، اللہ دی توحید نو ضرورت دے ویلے بیان کر دینا، ضرورت دے ویلے چھڑا مننا نہ، منن نال کچھ نہیں بنتا، جے تھوڑی اگاں اس نو ہاں سن لو جماعت نال چلے لیندے رہندے ہو، سن لو پیغمبر کہڑے بیان دے واسطے آدا ہے نجات ہو جائے گی، لیندے رہندے ہو نا، وہ ویدے ہونا جماعت تبلیغی ہے چنگا کام ہے، ڈردے کیوں پے ہو؟ آکھو چنگا کام ہے، چنگا کام ہے، مگر بیان او کرنا ہے جے نا پیغمبر نے دسے تا چنگا کام ہے، نہیں تو چنگیائی شنگیائی کوئی نہیں۔ ضرورت پائے جائے
لوڑ پائے جائے اللہ پاک دی شکایت ہوندی رہ جائے، اس دور دے اندر جڑا بندہ اپنی جان پیش کر کے اپنی زبان دے نال اللہ دی توحید دا مسئلہ بیان چا کرے یا توحید والیاں دی دھڑ چا کرے، میدان وچ نکل کے اللہ پاک دا پیغمبر فرماندا ہے لوگو اللہ دی ذات دی قسم ہے 1000 سال دے گناہ بھی اللہ پاک معاف کر دیندا ہے تے درجات تے بلندی بھی اتنی کردا ہے جتنی جبریل نو بھی نصیب نہیں ہوندی۔ ایک وسطی دے اندر اللہ پاک اپنے رسول بھیجدا ہے، کیا بھیجدا ہے؟ بابے لوگ ہوندے نا بیچارے نمازاں تے زور دیتا، تسبیحاں تے گٹ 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 لگی پئی، بازے تے ایڈے ہوندے نا پھٹے حکے دا سوٹے مارے اودوں ہاتھ نال تسبیح دا بن پئی، انہاں دا دل جاری رکھدا جڑے ڈاڈے نگے صوفی وہ کیا دے یار اللہ اللہ کیتی رکھو نماز روزہ اے مولویاں دے رپھڑے چ اللہ فرماندا ہے جے تھوڑی رپھڑ چ نہ پوسے نا او تھوڑی جہنم وچوں نکل نہیں سکدا، رپھڑ پوے یا اللہ دی توحید بیان کر یا کرن والیاں دی تائید تے کر میدان وچ نکل کے، جب تک میدان وچ نہیں نکلے گا تیتھوں سور تے چنگا ہے چھڑی دل وچ توحید منی دا رتی دا فائدہ ہی کوئی مت کے سمجھے میں موبائل تے ہن مینوں گون تے کیڑا کوئی نہیں لگدا، بعض بندے ہوندے بیچارے سانو کہندے نے مولوی جی ہاں جی کیا پیو اکھے جی مسئلہ تہاڈا بالکل سچا ہے تے تیرا پیو مر گیا تو کیوں نہیں بیان کردا، اکھے جی کھاویے کدوں کھاؤ مسئلہ ہی حق تینوں ہے بھی نہیں بالکل شک تے پھر زمانے دا ٹھگ تو بیان کیوں نہیں کردا، بیان کر تے جے ضرورت پے جاوے تے مسئلہ ہی ہو بشک جاؤ جڑا روکے تے آکھے نہ لگو، پر پترو جدن تساں مسئلہ بیان کیتا تہاڈی تانی نہ تروڑ سکڑی، سوال ہی پیدا نہیں تانوں ادا ٹرن دے اکثر بس باہر رکھ اللہ تہاڈی محنت کو قبول کرے تے تھائی ڈھکے رہو دیکھنا۔ حضرت شیخ القرآن آخو رحمت اللہ تعالی حضرت شیخ صاحب نے فرمایا میں چلا لگاتا ہوں، انہوں نے کہا نہیں آپ کا چلا منظور، انہوں نے پتا بے تانی ساری ہکے سٹ نال توڑ دے، نرم نرم کولی کولی ہے بچو بچو یہ نہیں اسلام دے کھوڑ تے چڑھیندا، آ سن قرآن پاک وچ اللہ نے اپنے محمد کریم نو کہ گر دسیا، اللہ دے رسول آئے ایک وسطی دے اندر قوم نو آ کے واز کیتا تبلیغ کیتی، انہاں کو ڈنڈے پٹ لے کہنے لگے تسی وہابی ہو، او آخر ٹھیک ہے یہ تے ٹھیک ہے سوا وہاب دے ہو رساں کسے دی تعریف نہیں کرنی، تسی بے دین ہو کہ جو مرضی آوے تسی کہہ لو اساں تے اللہ دی توحید نو کدے چھڈ سکدے نہیں، پیغمبراں نو بھی اے گر دا پتہ کہ جتنیاں نیکیاں تے عبادتاں اللہ دی توحید دا بیان کرنا ساریاں عبادتاں کولوں اہم تے لازمی چیز ہے، توحید دے بیان چ کمی آ جاوے عبادتاں نو اللہ پاک قبول نہیں کردا، باقی عبادتاں دے اندر کمی آ جاوے تے توحید دی برکت نال سارے گھاٹے پورے کر دیندا ہوندا ہے۔ داؤد علیہ السلام نے 6 دن اللہ دے دین نو دسن واسطے توحید دسن واسطے رکھے تے 7واں دیہاڑا سپیشل حجرے چ بیٹھ کے عبادت کرن واسطے
کہ میں لوگاں دے کھاڑے پیا رہ جانا نت لا الہ الا دے واز کرنا توڑے ایک دن تا سپیشل میں اللہ دی عبادت وچ لا دیاں جدے وچ دوسرے دا حصہ کوئی نہ ہوئے۔ اللہ پاک نے قرآن پاک وچ واقعہ بیان کر کے فرشتیاں نو تمثیلی طور تے بھیج کے او مت دتی اللہ پاک فرماندا ہے کہ میں انج کر کے انہوں سزا دتی تے مت دتی کہ پھر تے خرا انہیں سجدے چ ڈھائے کے گڑ گڑا کے حال حال کر کے اپنے اللہ نو کہندا ہے او میرا اللہ میں آئندہ انج نہیں کراں گا۔ اللہ نے سمجھا دیتا ایک دن جڑی عبادت واسطے رکھے ہی ایدی ضرورت کوئی نہیں، ایو 7واں دن بھی تبلیغ توحید وچ لا آپے سارے گھاٹے میں پورے کر دیاں گا۔ سپیشل بہ کے حجرے دے وچ تسبیحاں پھیرنا خدا دی توحید نو کتے پٹدے پئے ہوویں اے وچ بیٹھا ہے وچ شیطان ابلیس گنگا بن کے تے اے نہ سمجھو بھائی مولویت تے فرض ہے تساں توحیدی ہو کہ نہیں؟ بولو بولو توحیدی ہو تساں اللہ دی توحید بندے ہو؟ ہاتھ کھڑا کرو شاباش جی نانو نہیں ایمان ہے ایتھے رکھ چپ کر میں آپ پہ سوال لینا ہے کچھ نہ اللہ اللہ توجہ کرو جزاک اللہ بابا بالکل اور سیٹ ہو گیا اور اس نے بھی خیال پایا گیا بھی بخشی بنا آیا ہوں کھائی توحید لوگ تو یہ سمجھے ہوا کہ انہوں توحید تو ہے نہ ہوا پھر یہ یار توحید تو بغیر انہوں گل کائی نہیں یہ بالکل سچ کہتے ہو تم توحید تو بغیر گل ہے ہی کائی نہ جدو اللہ دے نزدیک کوئی نہیں سانو نزدیک ہی نہیں یا تے بیان کر تے جے جاہل ہے تے بیان کرنے والے دے نال مر جب تک انج نہیں کرے گا تو جہنم میں پھر سارا اور کوئی صورت نہیں تے جے تائید کرے گا توحید دی اللہ دے مسئلے دی ٹھڑ کرے گا تے نیکیاں بڑیاں مل جانیاں ایک تے اللہ دی ڈھڑ کیتی دوسرا پیغمبر دی نصرت کیتی تیسرا جماعت نو وٹھاون دی کوشش کیتی چوتھا ازمائش دی پیالی بھر کے پیتی ساریاں نیکیاں کٹھیاں ہو گئیاں اللہ فرماندا ہے تے جے اجے تک بھی میں تیریاں عبادتاں تے عملاں ول ویکھدا رہواں تے پھر تیری میری یاری دا سواد بھی نہیں آندا ایک واری دھڑ کرنا تیرا کم ہے 1000 سال دے گناہ معاف کر کے درجے بلند کر دینا میں اللہ پاک دا کم اللہ اے رسول آئے بستی انتاکیہ دے اندر انہاں کے تبلیغ کی توحید دی اگو قوم نے ڈنڈے کٹ لے سوٹے کٹ لے تے کہن لگے چکو وہابیاں نو ساڈے پنڈ وچوں اتھے نہ دا پیر نہ لگے او اگو آکھن اللہ یا لمو او لوگو اللہ ہی جاندا ہے اساں آپو نہیں آئے انا الیکم لمرسلون اللہ دی ذات دی قسم ہے اساں اللہ دی طرفوں بھیجے ہوئے آیا اپنے ولوں اساں نہیں آئے تواڈے کول شاباش ایک اور ٹھوک بھائی آنکھ اونچی آواز نال مار نعرہ تکبیر حیا تواڈے چ کوئی ایک نوجوان نے نعرہ مارا تو سو دی دل شکنی کر دیتی ایک باری تب باب کے جو منہ پٹ کے مارو نہ نعرہ تکبیر صوفی وقت بھی نہیں بول رہے چلو چھڈو انہاں دے اوتے سانو اونجی بھروسہ کوئی نہیں انہاں اونجی رستے چ چھڈ جانا ہے نوجوانوں تسی خیال کرو توجہ ہے اج دور ہی نوجوان اللہ یاد توحید بیان کر جاہل تانی کر مولوی تے یوں فرض تیرے تے یوں فرض
فرضاں دے اندر کوئی فرق کوئی نہیں بندہ تے جے مجبور ہو گیا ہے بیان نہیں کر سکدا تے پھر بیان کرن والیاں دے نال جے ہی کرے گا ایک تے اللہ دی دھڑ کیتی تو دعا پیغمبر دی رسالت دی نصرت کیتی تو نصرت تے جان دے ہو ہے کہ کر دے نصرت ہائے او یار اونج نہیں دی ہے جماعت نہیں کرے دے جماعت آئیو دی بھائی نصرت کرو ہنے نا چنگی جماعت ہے کہ نہیں ترب کرے کیوں بیٹھے ہو میں تے اس واسطے کر رہا ہوں اللہ کرے تسی جاؤ انہاں نال تے بیان او کرو مسئلہ جڑا رسول پاک آ کے 1400-1500 سال گزر گئے اجن توڑی یہ مسئلہ تے حکمت کر کر کے جے مر جاؤ تے پاند توڑی نہ پڑھو تے کہڑے کھاتے چ ویسو نہ آراف وچ جاونا نہ بہشتے تے جاؤ گے سیدھے اللہ اللہ اس امت دیاں عمراں اونج تھوڑیاں وقت اونج تھوڑا ہے جتنا وقت گزرے او اللہ دی تعریف ہے یا اللہ دی تعریف کرن والے کھڑے نہ انہاں آکھیا نکل جاؤ وہابیو تہاڈی گل اساں کوئی نہیں مننی جا من اقصى المدینہ رجل یسعی جدو انہوں نے آکھیا نکل جاؤ قتل کرن دیاں دھمکیاں دتیاں جھوٹا جھوٹا کر کے چک لیا ایک رسول آیا دوسرا آیا پھر تیسرا آیا عززناہما بثالث تیسرا رسول بھیجیا جیڑا رسول آوے اسے نو آکھن او کوڑیا او جھوٹیا او وہابیا بے دینا او پیراں دے منکراں او نبیاں دے گستاخاں اللہ والیاں دے دشمناں نکل جا ساڈی وسطی چوں شہر دے ایک کونے تے ایک کھلوتا درکھان کون دکھانا ہو کہ نہیں کبھی نہ لگ جائے کھلوتا وہ پیسے نال پیا کماندا ہے بے علم آدمی عالم بھی نہیں وہ کو چار پائی پہ بناتا ہے یا لکڑ دا انجے جگر کھلاچی رہندا ہے جنہیں ندیاں عادتیں ہوندی ہیں وہ دے کنا تے کسے گل ون کے سٹی کہ یار تو اتھے ردھا کھلا ہے چاچا فتح دین چاچا فلانا جڑا کوئی نہ آئی عام لکھیا ہوندا ہے حبیب تو اتھے اپنے کام چ ردھا کھلا ہے کوئی وڈیرا آدمی ہے کوئی سترانا آدمی ہے تو تھوڑے ون کے تے اٹھے انہاں دا جھگڑا سنے تا سانو تے سمجھ کائی نہیں آندی بے رسول کیا دن تے اگوں باہر ہو رہی اگوں چودھری ہو رہی کی بکواس وے دے کر دے تے او رسول جے انہاں دے چہرے تے بڑے کو سونے جائے تے معصوم جائے تے او بے عیب جائے لگ دین پر اگوں ساڈے مار کا غور دے انہاں نو کوئی ون کے ویکھے تا جھگڑا کیڑی گل ہے او سا کیا حالا اکھی جی انجے تے سا موڈے انجے لگوٹا کسے ہویا تے دکھان صاحب تشریف لائے تاکہ ویکھدا ہائے اللہ دے رسول رو رہے لوگ انہوں نے کوئی مکہ مار رہے کوئی تھپا مار رہا کوئی تانے دے رہا کوئی مینے دے رہا کوئی وگتیاں کر رہا کوئی تاڑیاں مار رہا ہے جنہیں لچیاں لفنگیاں بدماشا دی عادت ہوندی ہے مویدہ نو دیکھ کے نک وٹنا کھگورے مارنے کتی کھرکنی متھے تے وٹ پاونا جب کٹنی رمضہ بازیاں کنجرا بازیاں رمضہ بازیاں اے بدماشیاں اٹھ کھیلیاں وگتیاں پھبتیاں مذاق ٹھٹھے مخول تماشے مسخرے تمسخر تہزو تمزر تہدر ہر قسم دے بکواس کرنے ویکھ کے حیران ہو گیا بھائی کوئی کدوں بھونکدا ہے کوئی کدوں بکواس کردا ہے کمال یار انہاں رسولاں دا ہے اے تے چپ کر کے تر ہر کسے دے منہ ول دیکھ دین جویں بچے دا سجا کوئی ماں باپ مر ونجے جویں یتیم ہوندا ہے اپنے آپ نو لاوارث سمجھدا ہے انجے رسول بیگانے طرح دیکھ رہے ہیں اپنے آپ نو لاوارث سمجھ رہے ہیں ایتھے کوئی نہ دے ہاں ملانے
دکھاوے والا نہیں. کول ون کے جلے متھے تے ٹک ٹکی بن کے ڈٹھا تے انہاں نوں آکھیا کچھ بولو تے صحیح, بولے تھوڑے جائے. یقین ہو گیا کہ کوڑیاں دے چہرے انج نہیں ہوندے. اس وقت ہٹ کے اپنا تیسا موٹے تے پا کے ایک ایک کر کے انہاں نوں آکھن لگا, یا قوم او برادری اتبعوا المرسلین. اللہ پاک دی ذات دی قسم کھا کے میں تانوں کہنا اے سچے رسول ہیں, انہاں رسولاں دی اتباع کرو. کی کرو؟ اتباع کرو. آپ نو تبلیغ نہیں پئی آندی, مسئلہ و بیان نہیں پیا کریندا, مگر اللہ دے رسولاں دی نصرت پیا کریندا ہے, تعاون پیا کریندا ہے, اللہ پاک دی توحید دی دھڑ پیا کریندا ہے. ایک جاہل تے بے علم آدمی ہو کے, ایک میاں درخان بچہ ہو کے, ان پڑھیا بندہ ہو کے, مگر جڑے ویلے رسولاں دے منہ وچوں تبلیغ سنیے توحید دی, اللہ پاک دی تعریف سنیے, اللہ دی وحدت دے نغمے پیا گاندا ہے, گن پیا گاندا ہے, تے ایو کچھ کہندا ہے اتبعوا المرسلین. اتباع کرو کہندی, بولو رسولاں دی جڑا کچھ کہندے سچ آدن, غلط نہیں آدے. اتبعوا من لا يسألكم عليه اجرا وهم مهتدون. او میری قوم, او برادری دے لوگو, او ملکو تے خانو, او وڈیو وڈیو ملوانیو تے ببھیکڑ پیرو, سن لو تہاڈی مت ماری گئی ہے. اللہ پاک دے سچے رسول ہیں, انہاں دے آکھے لگو. اپنی برادری نو آدا ہے ملا یسالکم علی اجرا. او کملیو, انہاں نو نہیں پے تساں مندے جڑے تہاڈے کولوں مزدوری بھی نہیں منگدے, چندے بھی نہیں لیندے, مزدوریاں نہیں پے لیندے, شابشاں نہیں پے لیندے, تنخواہاں تے براتاں ہی نہیں پے منگدے. اپنے گھروں جے کھا کے آئن تا کھا کے آئن, اپنے بھکھے پیٹ نال آ کے گلاں کر دین, اس اللہ دیاں کر دین جڑا نوے کلا انہاں دا نہیں تہاڈا وی نال. انہاں پیچھا ویکھیا ایک ہی بلا دوٹھی, اگے بائی مان دی نہیں, اتوں بائی نتھ پائی, آسمان سے چھوٹا کھجور پہ گئے تھے نماز بخشوانے, الٹا روزے گلے پڑے. اگے ایسا برکیاں نے رونے آئے تو اپنا کھمبی تو اپنی کھلی ہے. کہ گل کیتی ہے تو سیانا سوڈا آدمی ہو کے, بڑھڑا آدمی ہو کے, معمر آدمی ہو کے ایک ہی پیا کرنا ہے. اکابرین تے پیو دادے دیاں رسماں چھوڑ دے لیے تے انہاں دے آکھے لگ جاویے. او کہن لگا لا یسالکم علی اجرا, جڑے تواڈے کولوں پن پن کے کھاندے نے, جڑے تواڈے کولوں بہانیاں نال مار کے لائے جاندے نے, کوئی کلاں دے بہانے, کوئی تیجیاں دے بہانے, کوئی موت دے بہانے, کوئی خوشی دے بہانے, کوئی ٹوپیاں دے بہانے, کوئی رسول وحیاں دے بہانے, کوئی امام ٹوپے دے بہانے, کوئی کسے بہانے تے تواڈے کولوں لٹ کے لائے جاندا ہے. ادو موت بھی تانوں ختم کر دیندی ہے, ادو ملوانے تے پیر لدھے بھی ختم کر دیندے نے. انہاں نوں تے چم چٹ رہے ہو, تے جڑے بیچارے مگدے بھی کچھ نہیں تواڈے کولوں, تے ایک ایو جہی گل کر دین جیڑی گل ہر بندے دا حق ہے. اس واسطے میرا مشورہ ہے کہ ساری دنیا نوں ٹھکرا دیو, مگر پیغمبر دے واز نوں کدے بھی ٹھکراؤ مت. انہاں آخیا پہلے میرا خیال ہے ایدہ گھٹ بھر لگیے, یہ چوں چوں کھلا کریں ہے. کیوں برکے آدمی نو تو بندہ چک کے بھجا کٹے تو کوئی ناراض نہیں ہوندا, تے اپنا آدمی جے کر انجے چھڑواگا ہو جاوے تو لوگ آدھر یار یہ تو تواڈے گھر دا بندہ ہے. یہ بھی گل تو من لو, اسے نو مار. جڑے ویلے اس ویکھیا تے مینوں مار رہے, تیار ہو گئے, ہتھیار لے کے آ گئے. اس آکھیا یار دھمکیاں دیون دی ضرورت کا ہی نہیں, جان جڑا پیدا کرن والا ہے ایک نہ ایک دن اس نے جان لائے تے ضرور لینی ہے.
نت نت جانا دے سودے نہیں ہوندے جان جئی جان تولد مل سکتی ہے مگر ایمان کدائی منڈیاں تے وکدے ہوئے نہیں معلوم ہوندے مینوں اللہ دی قسم ہے انی آمنت بربکم فاسمعون تسا منو تے بھاوے نہ منو میں تا اپنے رب نو انہی طرح من لے جویں رسول آ کرے ایسا تے نہیں انکار انہاں آخیا کیویں منیا تو بھی تو دس نا منیا کیویں ایسا کہ جویں میں منیا وہ دس خطرہ ادو ہے کہ جان میری ہن جاندی اللہ دے انبیاء دی دھڑ کیتی ہے اللہ دی توحید دی دھڑ کیتی ہے پہلو تائید کیتی ہے ہن اپنا میدان وچ نکل کے وج گج کے اپنا عقیدہ بیان کردا پیا ہے کہ میں اس طریقے نال ایمان لے آندا ہے اللہ نال اس طریقے نال اس مسئلے وچ پیغمبراں دی تائید کیتی وہ آدن دس ادو نو یقین ہے بھائی مینوں چھوڑ دے چھڑیں دے ہور دے سن ختم اللہ وہ آتا سن لو جویں طریقے نال میں منیا او دے کولوں نہیں پھرنا بیان کر رہا ہے اتخذ من دونہ آلہہ یردن الرحمن بضر لا تغن عنی شفاعتهم شیئا ولا ینقذون او لوگو جویں میں منیا اپنے اللہ نو او تانوں دس دینا کیویں منیا ہے تے منیا ہی اس طریقے نال ہے جویں اللہ دے پاک پیغمبر واز کھلے کر دیاں تاں تانوں کہہ رہا کہ تساں اتباع کرو اللہ دے پاک پیغمبراں دی ساری دنیا نال بائیکاٹ کر دیو مگر اللہ دے رسولاں دی انج کر کے توہین نہ کرو مسئلہ من لو اللہ دے رسولاں دی زبان وچوں ساریاں عزتاں اللہ پاک تہاڈے نام منتقل کر دے اتخذ من دونہ آلہۃ ایک اللہ پاک دے ہوندیاں میں اور کوئی خصم نہیں بنا سکتا یردن الرحمن بضر لا تغن عنی شفاعتهم شیئا جے اللہ پاک مینوں میرے پیر دی کھری دے اندر ایک کنڈے دی چونج پھوڑن دا ارادہ چا کرے بضر ارادہ ہو جاوے میرے اللہ دا ایک کانٹا چبھو دے وے میرے پیر دے اندر لا تغن عنی شفاعتهم شیئا ساری دنیا دے نبی کٹھے ہو جان ساری دنیا دے ولی تے کٹھے ہو جان ساری کائنات دے پیر فقیر کٹھے ہو جان ساری کائنات دے تواڈے ٹھاکر کٹھے ہو جان ساری کائنات دے سارے معبود کٹھے ہو جان جے کر کوشش بھی کرن پھوکیاں نال تے ریاضتاں نال حجتاں نال تے عبادتاں نال طاقتاں نال تے قوتاں نال عظمتاں نال تے شوقتاں نال منتاں نال تے سماجتاں نال محنتاں نال تے ہجتاں نال عطوفتاں نال تے محبتاں نال مودتاں نال تے پیار نال اللہ پاک دے دربار دے اندر سارے آ کے گڑ گڑا کے منتاں چ کرن تے آکھن اللہ پاک منت کر رہا ہے ایو کنڈے پوڑن والا ارادہ اپنا واپس لائے او لوگو میں دکھان دا کیدا ہے لا تغن عنی سارے منگن والیاں دے ہاتھ تے ٹوٹ جان گے مگر میرے مالک دے ارادے کو واپس کرواون والا جمعہ ہی کوئی نہیں لا تغن عنی شفاعتهم شیئا ایک مکھی دی اکھ جنہ مچھر دے پر جتنا بھی اثر خدا دے ارادے تے لا تغن عنی شفاعتهم شیئا ولا ینقذون
نہ ارادہ اللہ پاک دا واپس کروا سکتے وہ کر کے بھی رہے گا اپنا ارادہ جڑا پورا ہے ولا ينقذون تے نہ کوئی ہو جیا میرے واسطے وہ کوئی جائے پناہ بن سکتے میرا سر لکاون دی جگہ بھی انہاں دے کول کوئی نہیں جتھے اللہ پاک دا ہاتھ نہ پہنچ سکے اس واسطے جڑی بات کہہ رہے ہیں اللہ دے رسول وہ بالکل ٹھیک ہے میں تے چیلنج دے کے کہہ رہا میں من چکا اس عقیدے کولوں باز آون واسطے میں تیار کوئی انہاں آخیا بھائی اللہ دے رسولہ انج نہیں کیتی جویں اس ساڈے نال وہ تے کھلے آتے ہیں لا الہ تے اس توکا چن چن کے ٹوئے ٹوئے کے ایک ایک رگ تے ہاتھ رکھ کے تھرکا چھوڑیا ساڈے مذہب نو پہلے ایدا سر مارو تے پیچھے کوئی دعا کرے گا انہاں آخیا تیار ہو جا اس آخیا جی میں تیار ہاں کشتگان خنجر معشوق را ہر زمان از غیب جانے دیگر است اللہ پاک یہ جان لے کے راضی ہو ونجے تو میں دکھان اس تو تے اور کیا تلاش کرنا جان دی ہوئی تو اسی کی تھی حق تو یہ ہے کہ حق ادا نہ ہوا نہ شود نصیب دشمن کہ شود ہلاک تیغت سرے دوستا سلامت کہ تو خنجر آزمائی او تو انو کیا پتا موزیو میں تا اللہ پاک نو آگ کے آیا ہویا اللہ سائیاں جے کرے خنجر تے تلوار نال مار کے بھی میرے ٹوٹے کر کے بھی راضی ہونا ہوئی لے لے میدان چ میں اپنی جان کٹ کے آ گیا اللہ پاک دے پاک دربار دے اندر جڑے ویلے اس نے گھوکا مار کے تے جڑے ویلے امار کیتا جڑے ویلے اعلان کیتا کہندا آ جان بوجھ کے یریدن الرحمن بذر لا تغنی عنی شفاعتهم شیئا ولا ينقذون ایج بیان کرو نا مسئلہ ہے تو کیا دیں آؤ بھائی کلمہ سناؤ نا کلمہ صحیح کر لو ہے میرے بچڑے ہو گئے جو یہ لڑے تے وج کے کرو تے وقت بھی تقصیر جماعت ہوئے وقت اوہ آسن جڑے کترے ہو چھانٹے ہو کچھے مچھے چھلے ہو کٹے پھاٹے اج کر کے ترسدے ترسدے لرزدے لرزدے کمال ہے اللہ پاک فرماندا ہے میں قصہ اس واسطے ذکر کیتا ہے تاکہ لوگاں دیاں پھول پھلیاں انہاں دے مخالفتے دور کر دیاں کہ لوگوں شرک اتنی بری بلا ہے او دے ہوندیاں ہزاراں سال دیاں نیکیاں برباد اور توحید اتنی اچھی چیز ہے او دے ہوندیاں برائیاں ساریاں برباد تے بہشت لازم کر دیندا سارے گناہ معاف کر دے اے اگو ہوندے پے ویکھ لو تو بھی پڑھ چھوڑا جتھوں ہوندے پے تو بولو جتھے گناہ معاف ہوئے پڑھ چھوڑا کہ آپ پڑھ لئی سو چلو آپ پڑھ لیا میں نے پڑھ چھڑا میرا خیال ہے تو ہی بخشی مردی امید لگ گئی ہے انشاءاللہ بخشی جائے اور کون بائی دلال ہے جڑا ابتدا تو لا کے انتہا توڑی ہمیشہ متقی تے پارسا رہے چھوٹی یا بڑی غلطی دا ضرور ایک نہ ایک دن آدمی شکار ہوندا ہے اللہ پاک دے پیغمبر نے وہ گر دسیا ہے لوگوں جے کر چاہتے ہو کہ گناہ برباد ہو جان تواڈے نیکیاں تواڈے سر تے بحال ہو جان گناہ ختم ہو جان تواڈے کھاتے چوں انسانیت دا جوہر مکمل ہو جائے یا توحید دا بیان کرو یا کرن والیاں دے پیچھے جان دھرو جے کر ایو کم کر لو تے میں خدا کہہ رہا یغفر اللہ لکم پچھلے گناہ معاف کر دیاں گا اگا درجے بلند کر اللہ اللہ وہ آ گئے تیار وہ کہندے ہے تیری ایسی تصویر کی تھی اس آخیا چھگاں کڈن دی ضرورت نہیں سمجھیا فقزو جڑا کچھ تواڈے کولوں ہو سکدا ہے کر لو
اے جان پتھر دی چٹان پتھر دا میدان پتھر دا بیان اے اپنی جگہ چھڈ سکدا ہے مگر ایمان دا گوشہ کدے ٹلن واسطے تیار جے میں قتل ہونا ہے تائیں اس دی مرضی نال ہونا ہے جے بچ جانا ہے تو اسے دے حکم نال بچنا ہے میرے لکھ ٹوٹے کر دیو میں ایو ہی سمجھنا ہے کہ جڑے مالک دی مرضی دے بغیر سکا پتا درخت دا زمین تے نہیں گر سکدا او دی مرضی دے بغیر میرا ایک وال بھی کوئی نقصان نہیں کر سکدا تے جے ہو بھی جاواں تے اتھوں تے میرے خدا دی پہچان ہوندی ہے جے کوہاون تے آوے تے اپنے نو کوہا دے جے بچاون تے آوے تے نمرود جے نو بچا دے اس واسطے میرا اس نال واسطہ نہیں میں تے ایک ہی گوگی پکائی ہے کیڑی کہ اللہ دی کائنات وچ ہر دی سن کے قبول کرے بھی تے وہ کوئی کام کرن لگے ساری دنیا تے تباہ ہو سکتی ہے مگر سفارشاں نال اس نو ارادے کولو ہٹاون والا جمے اللہ انہاں ماری تلوار مارن دی تیاریوں پہ کر دن اللہ ادو سڈ مار کے آتا ادخل الجنہ ادخل قبرہ لکانا لے آؤ وہ کتھے گیا سیدھا ادخل الجنہ اللہ اس نو کہندا ہے چل چھڈ اس مرکب دی سواری چل تو ٹر چلتے کتھے چل الجنہ اذا رأیتا ثم رأیتا اتھے چل کے ویکھ جڑا ملک میں وسا رکھے آئی او دکھانا او موحدہ او وہابیہ او ربانی مردہ او ٹیسے دا کم کرن والے مزدورا اے ملک کیڑائی جڑا اتھے آ کے ویکھنائی نعیمن و ملکن کبیرہ اے نعمتاں تا کچھ نہیں اتھے چل جتھے میں ملک ماہی دا وسا کے رکھے آیا ہے اتھے جڑے لے گئے تو اتھے ونجن نال جے تینوں کہیں آکھیا جو پچھا ٹر تا اتھے تو انہاں دے آکھن نال ہی پچھا نہیں آونا اس واسطے ہم شہر پرز خوبا من در خیال ماہے چے کنم کے نظر بدخو نہ کند بکس نگاہے اتھے بیشتے برینے چے چلو بندیا اتھے جے تو گیوں تے تینوں آکھن والے آکھیا چل میاں تینوں پھر جان دینے چل پھر تینوں وہ وجود دینے چل پھر تینوں وہ انتاقیہ دی وستی دینے تے تو کیا آکھنا ہے ہم شہر پرز خوبا من در خیال ماہی چے کنم کے نظر بدخو نہ کند بکس نگاہی اور ٹھیک ہی آکھن والے سارا شہر سوڑیا نال پریا ہویا ہے پر میں کے کراں دنیا دے بل بل کریں دے آمین میرے یوسف دے نال دا سونا میں ویکھیا کوئی نہیں مطلب کہ ہے بڑے ملک تے بڑیاں نعمتاں تے مل سکدیاں پر بہشت بری انڈیا ملک تے نعمت مینوں نفنی کوئی نہیں اس واسطے ساری دنیا نو تے چھڈ سکنا پر بہشت بری نو چھڈن واسطے میں تیار کوئی نہیں نعرہ تکبیر حضرت مولانا علامہ احمد سعید خان توجہ ہے ادخل الجنہ ماریو نہ تلوار اللہ پاک فرمایا ادخل الجنہ یاریاں دیون والے بھی تلے رہے کل کرنا لئی تلے بکواس کر دے رہے تیجے ختم پڑھاون والے تلے لکیندے چٹیندے رہے ونجن تو چل تیری پرواہ کہنوں کوئی نہیں کرنی چاہی دی کہ کر ادخل الجنہ چل تو بہشت برین دے اندر سارے 14 طبق رل کے اتنیاں خوشیاں بناویں اتنے خوش نہیں ہو سکتے جتنا درکھانا تو بہشت برین چ چل کے خوشیاں مناونیاں اتھے ملک بھی دنیا تو وکھرا انگور بھی دنیا تو وکھرے فروٹ بھی دنیا تو وکھرے کیویں ہونا ذللت قطوفھا ونج تے صحیح اتنے بہشت برین دے اندر جلے ونج بیٹھا ہے اتنے ویکھدا ہے بہشت برین دے باغات دیاں پھلیاں پھلیاں ہویاں بوٹیاں سر سبز و شادام ڈوٹیاں سارے گھڑے باغ تے آزاد خرم آزاد ساریاں چیزاں دیکھدا ہے فلانا گوشا انگور دا گچھا بھریا کھلوتا ہے انجے ویکھدا پیا ہے انجے ویکھدے ہویاں اتھوں گوشا ٹٹ کے آ کے اودے منہ نال لگ جاندا ہے کھاویں لگ جاندا ہے جڑے ویلے کھا کھا کے رج جاندا ہے بچدا ہے پچھا او گوشا پچھا
چلدا ہے تے ون کے اوتھے اونجے طرح پے وسط ہو جاندا ہے جڑا کچھ کھادا ہے اس نالوں وی دوہرے ون کے لگ جاندے ذلت اللہ فرماندا ہے او تینوں ہاتھ وی نہ لاونا پوسی انہیں ارادہ کرنا تیرا کام سارے بہشت دے پھلاں نوں جھکا کے تیرے منہ دے اگے کر دیونا میرا کام اے پچھو سینیاں پہ پکوائی ہے لدھا کیا ہے کم از ہاں بچتا نہیں صوفی واقعی گل نہیں سچی سنی نے گل صوفی دی سرور دی صوفی سرور پہ آدھا ہزاراں چو کوئی ایک ویسی تے میں پہ آنا رسول پاک آکھیا لکھاں چو ایک ویسی صوفیاں بھی ہمیشہ بیان غلط ہی ہوتے سنو اللہ دے رسول دی حدیث نبی کریم فرمایا مسلم شریف حدیث ان بیس اہل النار مئۃ الف الا واحد او لوگو میری امت وچوں لاکھ بندہ جے کر گنیا گیا لاکھ بندے چوں ایک بندہ بہشت وچ جاون دے قابل باقی سارے جہنمی کیوں شرک دی لیک نال لگ گئی تے جا کدے بہشت وچ نہیں سکدا سو نہیں آج بچڑے میں چھڑنا کوئی بالکل تسلی نال نہ توجہ نو شاباش شاباش آج بھائی بڑھڑے وقت گئے من گیا ہکے بڑھڑے نو تھوڑی جی گل آئیے ہن انج بیٹھا بالکل جی بالکل اگو اکھی نال جہنم ڈٹھی بیٹھا بھائی میرے اللہ کرے بچ جاندی کہ انشاءاللہ بچ جان انشاءاللہ عمل دی کمزوری اور چھوٹے بڑے انسان چاہ سکتی ہے گرچہ لازمی ہے کہ ایمان نو سوکے کو لو بچا ایمان نو اجارے کو لو بچا ایمان نو سارے کو لو بچا پر جے غلطیاں آ بھی گئیاں جے توحید بیان کیتی ہے یا بیان کرن والے دی جماعت چاہیا ہے بیان کرن والے دی دھر کیتی ہے او گھر بیٹھے ہی دی تائید چکیتی ہے اللہ فرماندا ہے چھڑا تائید تو چکر او تیرے سینکڑے سالاں دے گناہ تے روڑے مہر دے پھیر اللہ کرے گا بیان تو ہے کوڑی جی یا نہ کرے مسیت چ بیٹھا کہ نہیں پٹی نہ بنے ہے بیان کر یہ نہ کرن دی توفیق ہوے تے بیان کرن والیاں دے نال رل تاکہ تیرا کھاتا ایک بنے اللہ فرماندا ہے ادخل الجنہ چل کٹھے جنت دے اندر گیا بہشت برین کتھے پہنچ گیا اے پچھو آیا کھلوتا ہوندا ہے 3 دیہڑے گزر گئے 5-7 دیہڑے گزر گئے آ گیا اوتے السلام علیکم بابا شاہ جمال اے بابا کرملی سلام علیکم بابا کرملی لائے ککڑ تے کر بھلی اگوں ٹکر گیا ملنگ نکلیا اندروں ملنگ نکلیا اتوں ہی ننگا مجھوں ہی ننگا تے اگوں جڑے او کھلادا بابا کرملی ہن ایہی پکی پھلی جے اللہ نو چھوڑیا ہی تا ایہا تیرے حصے چاونی ہے یو چاچا ولی رب نو کیڑا بے حیا ہے جنہاں نو اپنے پیچھے کجن دا ہوش نہیں یہ تے مشکل کشا بنے جنہاں دے اپنے یتیم گلی وچ روندے بھکھے سائے گئے انہاں کولوں جا کے حاجتاں تے جی او نیک انت اللہ فرماندا ہے ادخل الجنہ چل کتھے جے اللہ دی رضا واسطے مریا ہے اللہ دی توحید وچ مریا ہے توحید والیاں دی تائید وچ مر گیا ہے او بڈھڑا او جوانا او گوریا کالیا تے تینوں ہی بھاویں تلوار لگے تے بھاویں نہیں بسترے تے مر گیا ہے تاویں حکم آئے گا ادخل الجنہ ادخل
جنہ اللہ دے پاک پیغمبر نے انہیں فرمایا ہے کہ میاں جہڑا بندہ ایماندار ہو گیا ہے، ایمان آندا ہے توحید نال، توحید دی تصدیق نال، توحید دے دھڑے نال، توحید والیاں دی تائید نال، او ایماندار آ گیا ہے۔ کل نسمتن، اللہ دا پیغمبر تا فرما گیا ہے جہڑا ایماندار بھی ہوئے جے انہیں کردہ رہا ہے اپنے بسترے تے بھاویں موت آ گئی ہے تلوار نال بھی نہیں مریا، مریا ہے توحید وچ یا توحید دی تائید وچ۔ اللہ دا پاک پیغمبر فرماندا ہے طائر یعلق فی شجر الجنہ، او بہشت بریندا پرندہ بن جاندا ہے، اللہ اس نو اڈن والا جسم دے دیندا ہے کہ اڈ بھی صحیح تے چر چگ بھی صحیح، بہشتاں دے میوے کھا تے پھل لٹ، جتھوں توڑی موجاں آونی۔ میں تینوں اج نہیں آکھنا کہ اے چھوڑ کے فلانا کھا، نہیں میڑے مار دے جتھوں توڑی لاڑا مار سکنا، ان لک لاجرا غیر ممنون۔ اللہ فرماندا ہے میں تینوں انج بھی نہیں آکھنا کہ او بندیا میرا احسان ہے تیرے اوتے، نہیں نہیں یار، بھاویں میرا ہے بھی صحیح، میں تینوں چتاونا کوئی نہیں، اپنی جان جو تو میرے نام تے خرچ کیتی رکھی، اپنی زبان بھی میری توحید وچ خرچ کیتی رکھی، ہن میں تیرے کولوں پیچھا ہٹا کے کوئی چیز نہیں رکھنی، آ میاں جا بہشت برین چ آ گیا ہے۔ اللہ فرماندا ہے منت بالقول، میں زبان نال بھی تینوں نہیں آکھنا کہ میں احسان کیتا ہی، نہیں نہیں، ہے بھی تیری کمائی تے بہشت بھی تیرے نام تے۔ جڑے ویلے بہشت برین چ گیا، کتھے گیا؟ بہشت، ہن سن سی اتھوں، ہاں بھائی اتھوں جو بندہ سڈے آکھیو بابو آ بورگ تے ویکھ تے دشمن اکھے قبضہ کیتی کھلے نہیں، مولوی واز کرے دا کیا دا مسلمان پھراؤ قبرستان چ ستھن پا کے گئے کرو نہیں تے تلو ڈیتے نے۔ ہن اینو کون آکھے جی یہ مسلمان ہے؟ کراڑ کدو ہندوستان چ خرید کر کے لے آونے پوسے اتنے کہیں نہیں۔ قرآن دے خلاف، محمد دی زبان دے خلاف، شہید دے بہشت و جنان دے خلاف، مسلمان دے قلب و جنان دے خلاف ایک کراڑ ایہو جی عقیدہ رکھے، کمال ہے کہ ستھن پاک گئے کرو تے لوڈے تے نہیں۔ ہاں بھائی یعنی چادر ہوئے تو وال کے کریں دے دیکھ گھن، اس تو کو پوچھے جی وہ دیکھ ہی گھنن تو کہ گناہ ہو، کو گناہ ہو سکتا؟ 7 گز مٹی تو تلو جڑا پیا ہے، 7 گز مٹی 5-7 گز مٹی دے تلو جی ہوئے دھا پیا ہے تو تیری ستھن اٹھے کہ کرے سی؟ اکل نبود تے تولد چے سود، پٹیا پہاڑ تے نکلیا چوہا، وہی مویا ہویا سائیاں مویا۔ اگو کے کھلاتا ہے جی آج مولوی صاحب اور پھٹیاں پھن چھٹی، بالکل پھٹیاں پھن چھٹیاں پر آ تیرے ایمان دیاں پھن گیا ہے، اس سور دیاں تو اپنی آگے پھنیاں ہوئی ہیں، تیریاں راندیاں چوکلیاں چکل چوٹیاں کٹ گیا ہے۔ جی عقل دی رتی ہوئی تو پوچھے ہاں کہ مومن آدمی تک گیا سدھا کتھے؟ جنت کے اندر۔ شہید ہے یا مومن ہے چھڑا کوئی مومن ہے اس واسطے تا وعدہ ہے کیونکہ بہشت نصیب ہونی ہے عمل دے سر تے عمل ہی ہو جیا ہے جو بھاویں بسترے تے مرے بھاویں میدان جہاد چ مرے، چونکہ توحید ہے یا توحید دی دھڑ کر رہا ہے، اے مسئلہ اس نو لائے کے جا رہا ہے، بھاویں تو پچھو حال کھت تاوی وہ بہشت نو چھوڑ کے ادھر آندا کوئی سمجھ آتی پئی ہے؟ پھر اجڑ بھی مسلمان سمجھینا ہے نا، تو نمازاں انہاں دے پیچھے، قربانیاں انہاں دے رلے، کٹھی انہاں خنزیراں دی، کئی شے کوئی نہیں، ہابے تک ہابے ہر شے جنہاں دی چٹ تو ہی اپنی چٹ نہ کر، کملیا بھاویں تھوڑے ہی ہوو
توڑے لوہے دی لٹھ تے بن کے رہو. کم از کم اے میرا تے نہ دے نا مشرک کہ میں فلانے موحد نو خرید کر لیا ہے, فلانے نو جھانسا دے کے اپنے پاسے بلا لیا ہے. او 3 آدمیاں دی نفری اے تا پج دیے مگر ہووے کتے دا پرالا تے ہووے جہنم دا بالن, اے نہیں پجدے. بس صوفی سرور نو خطرہ پیا بیٹھا جی شک نہیں اسا کوئی نہیں ویندے گا اس تے. اللہ نال امید رکھ, کم ہی ہو کر توحید دا جذبہ دل وچ پیدا کر اور توحید دی ڈھر کرن دا عہد کر لیا. جو کچھ زبان نو طاقت اللہ دے وے, جو کچھ وجود وچ طاقت ہے, جیونا ہی توحید تے مرنا ہی. اللہ نے فرمایا ہے کہ میں پچھلے گناہ تے اگلے تیرے سارے معاف کر دیاں گا. گناہ دی پھیٹ ختم ہو گئی تو انہاں دا اثر بھی ختم ہو جائے گا. بہشت وچ گیا ہے درخان تے کی کہندا ہے, یا لیتا قومی یعلمون, یا لیت قومی یا لیت قومی, حال حال ہوئے میری قوم تے, میری برادری, میرے انتاکیہ وسطی والے, میرے وڈے وڈے ملک صاحبان تے چودھر صاحبان, بڑے بڑے اچے مولوی تے پیر, یا لیت قومی یعلمون, حال حال ہوئے میری طرفوں. ہائے ہائے افسوس ہے میری برادری دے بندیاں نو پتہ جو کوئی نہ, جے پتہ انہاں نو ہوندا جو بیمار غفر لی ربی وجعلنی من المکرمین. کیا پتہ میری قوم دے جہلانو مشرک تا مینوں اس واسطے قتل کیتا ہے جو ساڈی جان چھٹ ونجے, مگر نہیں پتہ اس مشرک جاہل بے وقوف نو, نہیں تا مینوں سارے گھاٹے چل لیا تے مینوں قتل نہ کریا. پر انہوں پتہ جو کوئی نہ ہی نتیجہ کے نکلنا ہے. شکر ہے جو انہاں مینوں قتل کیتا ہے تے میں شہید ہویا, اللہ دی توحید دے پیچھے شہید ہویا. اللہ دی توحید بیان کرنے والے پیغمبراں دی دھڑ کر کے تے نصرت کر کے شہید ہویا. مینوں 2 نتیجے مل گئے کہڑے, غفر لی ربی, میرے سارے گناہ اللہ نے ایک تلوار لگن نال معاف کر دیتے. وجعلنی من المکرمین, تے میرے درجے بھی مفت بلند کر دیتے. درجے بلند ہوندے نیکیاں تے عبادتاں کرن نال, مگر میں نے عبادت تے کوئی نہیں کیتی, نمازاں تے کوئی نہیں پڑھیاں, ہکا دھڑ چا کیتی اللہ دی توحید دی. اس دھڑ کرن دے نال توحید والیاں دا میں ساتھ چا دیتا ہے, انہاں دی تائید چا کیتی تے کہ ہویا غفر علی ربی, اللہ نے میرے پچھلے گناہ سارے معاف کر دیتے. حلبیہ نے لکھیا ہے 70 سال 75 سال دا ہے, 75 سال دے گناہ معاف کر دیتے. جعلنی من المکرمین, تے درجے اللہ پاک نے اتنے بلند کیتے, وہ مقام دیتا ہے جویں فرشتیاں نو نصیب ہوندا ہے. فرشتیاں نالوں بھی ودا دیتا ہے اللہ پاک نے. گویا کہ گر سمجھایا ہے اللہ دے رسول نے, او لوگو نیکیاں تا بندے کولوں چک ویندیاں, برائیاں تا بندیاں کولوں تھی ویندیاں. جے گناہ تے برائیاں گھمے لائے ونجن, نحوستاں آندیاں, بے برکتیاں آندیاں, بے چینی آندی ہے, بے اطمینانی آندی ہے. آؤ لوگو اللہ دی توحید نال تعلق پیدا کرو, یا توحید والیاں دی تائید چکیتی کرو, تاکہ رونقاں تواڈے دل وچ آ ونجن, نحوستاں مک ونجن, بے برکتیاں مک ونجن. وبال سارے الحمدللہ رب العالمین. عابدا عاملا عالما كاملا قائدا احسن
أحسن الورى أجدل الورى نظمن الورى أجمل الورى أكمل الكائنات مسعودا ومحبوبا دليلا كميلا أذيلا سجيلا وكيلا دليلا بوحدة رب جليل